مرتضیٰ چھینہ۔ اظہار الحق۔ السلام علیکم جی۔ ساڈے کول ساڈے بھرا اے جی، سانوں عزت دین واسطے تحصیل و ضلع قصور، پنڈ دفتو، اوتھوں تشریف لے کے آئے تے اوتھے دا مشہور جتی۔ اوہ جتی دا کی کہندے ہوندے آ؟ جتی قصوری، پیریں نہ پوری، تے ہائے وے ماہی سانوں ٹرنا پیا۔ ہاں، ایہہ اوہدی مشہور جتی اے جی قصور دی، ہتھ دی بنی آ، گوکے دی بنی آ۔ بڑا وڈا تحفہ جی ساڈے سر متھے تے، تے تہاڈا آنا وی سر متھے تے۔ ساڈے نال شکریہ۔ فرمان صاحب بیٹھے آ جی، تے حافظ بلال حسین صاحب بیٹھے جی، تے ڈاکٹر جاوید صاحب بیٹھے، مرتضیٰ چھینہ صاحب بیٹھے، اظہار الحق صاحب بیٹھے جی۔ اسیں ساریاں دے، ساڈا بھتیجا آیا جی، ارحم آیا جی مینوں سدا دین واسطے دفتو پنڈ دا۔ دفتو پنڈ اوہ پنڈ آ جی جیہڑا بڑا تاریخی پنڈ آ، گلاب سنگھ دا گردوارہ بڑا مشہور آ اوتھے۔ تے انشاءاللہ اسیں بہت جلدی تہاڈے تک اوہ بنا کے ویڈیو پہنچاواں گے۔ تے جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ مہربانی، شکریہ۔ بڑی مہربانی۔